کر سکتے تھے غوث پاک وہ تو سلیمان علیہ السلام ہے ان دا غلام ہے یہ تو میٹھے محمد عربی دا غلام ہے غوث ثقلین غوث پاک گھر دے اندر بیٹھن ایک مرید ذمہ دار ہے بہت بڑا ذمہ دار ہے ہمیشہ آ کے تنگ کریا سونا میری دعوت منو غریباں نے منے دو میری دعوت نہیں منے دے آپ فرمائے جا امیر آدمیاں انتظام کر فلانے دیہڑے تیرے کنے آسو آخو امیر آدمی جناب والا انتظام پیا کریں لائے آپ فرمائے خلیفہ جی سونا فرمائے دعوت امیر دیے سواری بدلا کے چلنا ہے غریب نواز کیا تے جل دو فرمائے نہیں جنگل دے جناب والا وال کنارے تے کھڑتے سڈ مار شیر کو آخو جنگل دے شیرا تے کو عبد القادر جیلانی پیا سڈے لائے ایسے عبد القادر جیلانی دے ساڈے تے تے شیر پیا آندے این دے ساڈے تے بلی آندی ہے یہ جڑا نبی ورگا ہے قل انما انا بشر مثلکم وعلیکم دیا پترا آؤ جناب عبد القادر جیلانی محبوب سبحانی قطب ربانی شہباز لا مکانی او ایمان والے دا دل دا جانی آگو سبحان اللہ آگو نا ایندہ نا سن کے ایمان والے ٹھر دن اللہ غوث ثقلین آپ شیر دو دے سواری قاسم اویسی کا کوئی بھی مشکنانگ دی تلہ ہاتھ نمبر چاہیے تو غلام نالن آپ دا لشکر پیاوے دے ایک غریب ایال بکروال آجڑی بکریاں چھیڑی کھڑے جدہ غوث پاک کو ڈٹھے سرو من لگ پہ آدھے مولا میں کوئی میں امیر بناوے ہاں میرے گھر ہی میرا پیر آوے ہاں روندہ کھڑائے ماں آگئی اس روٹی لائے کہ پترا کیوں رونے آدھے اماں دعا منگ آپا بھی امیر ہوا ساڑے گھر بھی ساڑا پیر آویا اکھس او کیویں آدھے اماں عبد القادر جیلانی محبوب سبحانی حسن حسین دا جانی فلانے ذمہ دار کنے لنگ گئے اسا غریبے سے ساڑے گھر بھی ہی ایک قدم آویلا میاں جیوے پترا رونا ایویں سن دے آیوں قدیمن حدیثن وہ غریباں دے ویڑے وسے دے محمد یا ہر دل اندر جھات پہ دے محمد اوے پترا میں سنی ودیاں جی میں ایوب انصاری دی سرکار جھوپڑی وسائی آئی اللہ کرے سی ساجے جھوکے کوئی تیڑا پیر رنگ لے سی اللہ آخو جائے ویلے سرکار گن ولین تے زمیندار دے در تے چاول پس دے پل پھنڈراں کس دیاں پل انتظام سرکار سواری تے کھڑے رہ گل فرمائنے او امیرہ پہلے میری سواری دا انتظام کر قبلہ بکریاں ہوں دیا اے جتنا چیزاں کھاوے فرمایا میری سواری اے جنگل دا جانور جنگل دا شیر کھاندے گوشت حیوان دا عبد القادر دا شیر کھاندے گوشت انسان دا یہ تا انسان دا گوشت کھاسی بندے دا دے سکتی مرید لازا تا ڈٹھا دیکھ دیکھتے آکھن لگا پیر صحیح مذاق ہے یا صحیح سچ بندے دا گوشت کھاندے فرمانے میں مذاق کرنا ہے سچی بچی ہے کہ ہاں وقت کے سونا ایویں کرو اج کہیں بے دے گھر پہ ونجو جڑا ڈاچی تے سوار تھی تے آؤ گھوڑی تے سوار تھی وال ساڑے گھر آؤ پہ آفر میں نے کچا نکلیو نا پٹوائی بدا میں کئی سالے کرو تو ہی بس آخو جائے ویلے سرکار واپس ولن اور ریت دے ٹیلے تے روندہ بیٹھا ہے آخو دوروں جو ڈٹھے فریاد نکلی اماں دوڑ کے آ سڑک تے ٹر جلوں او دیکھ سید پیا آندا ہے اماں جلوں پیرے ڈھائے پوں متا قدم ڈتی ونجے متا کرم فرمائی ونجے اجڑیاں جھوکاں وسائی ونجے
قبلہ ہو جائے ملے سرکار ایمان والے اوے ماں بڑھڑی او جوان گیا ہے ون کے قدمیں ڈھائے گئے سرکار ساڑھے گھر مہربانی فرماؤ آپ فرمائے ہٹ جاؤ بھائی ہٹ جاؤ میں دیکھ گیا ہے تھوڑا ذوق دیکھ گیا ہے محبت رے غریب نواز امیرے نے کاونا مسکینے تے ورتے دو منگو کیا دوں پر میں نے میری سواری دا انتظام کر سکتی سارا اجڑ حوالے کرنا پر میں نے اجڑ سجڑ نہیں کھان دی بندے دا گوشت کھان دی دے سکتی آنکھو واج دے چاگے آدھے پیر سیاں سیادہ ایک وعدہ تو کر ایک میں کرے نا جے تُنی میرے گھروں بندے دا گوشت مکے نا تیرا سواری تیرا